جی، السلام علیکم جی ساریاں بھراواں نوں، ساریاں ویراں نوں۔ کی حال اے جی؟ ٹھیک ٹھاک او؟ امید کرنا میرے بھرا سارے ٹھیک ٹھاک۔ اج جی ایہدا تیجا دن اے ساڈے موتی دا، تیسرا دن جیہڑا نا، 3 دن ہو گئے نیں۔ آہ تیسری بوتل لگن لگی اے، ایہہ تہاڈے سامنے آ، ٹھیک اے۔ تے کوشش ایہنوں کرنے پئے آں فل اسیں بچان دی کہ اللہ پاک ایہنوں صحت تندرستی دے دیوے۔ ایہہ ڈاکٹر صاحب آئے نیں افریقہ توں، تے ڈاکٹر صاحب ہن اناڑ لبھ کے تے ایہنوں بوتل لان گے۔ ڈاکٹر صاحب دا تجربہ بڑا، 30-35 سال دا۔ ساؤتھ افریقہ توں آئے نیں ڈاکٹر صاحب۔ پہلے گھوڑیاں دا علاج کردے سی، کھوتیاں دا وی۔ ایتھوں علاج کرن توں بعد یوگانڈا جانا۔ اوہ دیہاتی۔ جدوں ایہناں نے ایتھوں فری ہونا، فیر ایہناں نے ایہہ جیہڑا چڑیا گھر اے مال روڈ تے، اوتھے جا کے ایہناں نے ٹریٹمنٹ کرنا اے۔ تے ایہہ ڈاکٹر صاحب نے ویکھو پگ انج ای بنھدے نیں ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب دا آپ وی علاج ہون والا تھوڑا جیہا۔ تے جدوں ڈاکٹر صاحب نوں بخار چڑھدا تے ڈاکٹر صاحب بوتل وی اپنے آپ نوں آپے ای لا لیندے نیں، کوئی نئیں لاندا ایہناں نوں۔ ایہہ کوئی، یہ دیکھیں بھا فاروق نے ٹیکہ کدھر لگا دیا۔ بھا فاروق جتھے مرضی ٹیکہ لا دیندا سی۔ کہندا ناڑ لبھ کے چھڈاں گا اج، ٹینشن نہ لوو۔ ایہنوں 20 سرنجاں وی چوبھے گا نا تے ایہنے وچارے نے سی نئیں کرنی۔ جانور دا صبر چیک کرو یار، ساریاں گلاں ای چھڈ دیو۔ اوہنوں سوئیاں چبھدیاں پئیاں، اوہنے سر وی نئیں چکنا۔ غور کر لوو، کر لو غور۔ اوہ ویکھو سوئی چبھ گئی۔ ایہہ ایدھر ای ویکھ لو، جانور ہلیا۔ لو جی، پورا کتا آ رہیا وچ ویڈیو دے، پورا۔ جانور نے نئیں ہلنا، اللہ دے حکم دے نال ایہنے پکیاں جگرے دے نال پے جاندا لمے۔ جے تندرست ہو گیا نا، فیر پورے پاکستان نوں چیلنج کر دینا۔ پورے پاکستان نوں چیلنج کرنا اے کہ جیہڑا دل کردا بندہ ایہدے نال کتا لا لے۔ ایہنوں تندرست ہو لین دیو۔ ہاں جی ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب نے جی اک واری اپنی کوشش کر لئی اے سرنج لا کے، تے خون نئیں، بلڈ باہر نئیں آیا، تے ڈاکٹر صاحب دی بوتل کامیاب اجے نئیں ہوئی، ٹھیک اے۔ ہن ڈاکٹر صاحب دوجی کوشش کرن لگے نیں تے آہندے نیں ہن میں تہانوں لبھ کے وکھاواں گا۔ ایہہ ساری میڈیسن ایتھے پئی ہوئی اے، دیکھ لوو۔ ہاں، ایہہ ڈاکٹر صاحب اوس زمانے دے نیں نا۔ لو جی، اک ساڈے بھائی نے نا سانوں دسیا اے، عمر صاحب نے۔ عمر کہہ رہیا جی، ڈاکٹر صاحب اوس ویلے دے نیں جس ٹائم فوجاں جیہڑیاں چپیڑاں نال جنگاں لڑدیاں۔ انج ای اے جی؟ جے جنگ لڑدے ہن چپیڑاں دے نال، اودوں دے ڈاکٹر صاحب۔ لو جی، ڈاکٹر صاحب ویکھ لو تسیں۔ اوہناں نوں ناڑ نئیں لبھ رہی۔ ناڑ نئیں ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب ذرا تھوڑی جیہی نا ہن ویکنیس ہو گئی اے نا، ڈاکٹر صاحب ویک ہو گئے نیں۔ ڈاکٹر صاحب، ایتھوں ناڑ وی بڑے ارمان نال لبھدی جے۔ ڈاکٹر صاحب ہن کوشش فل کر لین جی، فل کوشش کر، دس دندی وڈھ کے کڈھ لو نا۔ کل وی ڈاکٹر صاحب نے سرنج جیہڑی اپنا، کی اوہدا، ناڑ جیہڑی اے نا، لبھ چھڈی سی، چلا وی دتی سی بوتل۔ اج وی ذرا محنت کردے پئے نیں تے انشاءاللہ ایہناں نے چلا کے چھڈنی اے نا ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب، ایتھے ویکھو، ایتھے لا۔ اج بھاؤ دا ناڑ کسے ہور پاسے نکل گئی۔ یار، اک کم کریا کرو، جدوں تسیں جتھے تہاڈی بوتل لگ جاندی اے نا، اوتھے نا ایہنوں مارکر نال واقعی نشان لا دیو۔ ناڑ ہلدی رہندی، اوہ فیر اکو جگہ تے۔ اک ہور کم اے، ایہدا برولا لاؤ وچ، اوتھے ایہنوں پکا لا دیا کرو۔ اوہدی ناڑ مینوں لگدا اودھر نکل گئی خیر۔ وچارے دا نا لوڈ بندا پیا۔ ایہہ ویکھ نا، ایہہ ہن ایہہ وی سوج بڑی ہیوی پے گئی اے نا ایہنوں۔ ایہہ ایہنوں مینوں پکا پتا کہ ایہہ زہر باد اے، ٹھیک اے نا؟ ایہہ جیہڑی سوزش ہوئی اے نا، سویلنگ ہوئی اے، ایہہ زہر باد اے نا۔ اکھاں چیک کرا مینوں اوئے۔ ڈاکٹر صاحب، ایہدیاں اکھاں وی ویکھو آ کے، بلا۔ کیا بات اے، کیا بات اے۔ ناڑ نئیں لبھن ڈئی تے اوہ بلیاں اکھاں لبھن ڈیاں۔ نعمان، گھٹیں گا تے ناڑ نکلے گی نا باہر۔ گھٹ ذرا، سنگل پا دے ایتھے۔ اوئے، اس طرح نئیں گھٹنا، لت گھٹ کے رکھنی اے۔ ایہہ ہو گیا، مراسیاں نئیں، ایہہ شروع کر رکھنی۔ لو جی، ڈاکٹر صاحب تھوڑے جیہے اپنا نا پریشان ہوئے نیں کہ ایہناں نوں ناڑ نئیں لبھدی پئی۔ ڈاکٹر صاحب، آہ دھنی چ لا دیو، دھنی سجی ایہدی ایتھے کر کے، آہ ویکھو، ایتھے کر کے لا دیو۔ بسم اللہ۔ فون آ گیا جی تہانوں۔ ہیلو۔ لو جی، ایہہ ساڈے بچے نوں فون آ گیا، پہلے فون سنے گا، فیر ساڈے نال گل کرے گا۔ تے ڈاکٹر صاحب ہن ذرا کوشش کردے پئے نیں۔ ڈاکٹر صاحب، پانی پا کے دھو لو ہاں پہلے، نال ذرا صاف کر لو، صابن لا لو۔ چلو، کھچو بلڈ باہر۔ ماشاءاللہ۔ ایہہ ایویں نہیں اسیں تہانوں کہیا، ڈاکٹر صاحب افریقہ توں منگائے نیں۔ ایہہ ڈاکٹر صاحب بہت سینئر بندے نیں، ایہہ جونیئر نہیں ہیگے تے بڑا اچھا کم کردے نیں جی۔ ہن ایہناں نے بلڈ ایتھوں کھچ لیا تے بھاویں ہن منہ نال کھچ لین، جو مرضی، ایہناں نے ہن لا دینی۔ ہیلو جی، ڈاکٹر صاحب ول کرو ذرا تار ایہدی۔ ڈاکٹر صاحب ول تار سدھی کرو۔ ڈاکٹر صاحب، ذرا لاگے کر لو، کتا پراں نوں کر تھوڑا جیہا اپنے نال ایہنوں۔ لتاں نوں چک کے پچھانہہ نوں، ہلن نہ دئیں ایہنوں۔ کھچ لے زور نال ذرا، چل۔ ایتھے لا ایہنوں بوتل۔ لو جی سجنو تے مترو تے بیلیو، بھا فاروق ڈاکٹر، ایہناں نے ناڑ لبھ لئی اے۔ اودھر ویکھ لو، اوہناں نے اپنا بوتل وی چلا تی اے۔ کیا بات اے یار بھا فاروق، تینوں میں اج من گیا واں۔ یقین منو، انج دے بندے نوں تسیں اینا کو پیار کریا کرو نا، انج دا ڈاکٹر لبھ کے بلانا کتے وی۔ کوئی وی تہاڈے جانور نوں کجھ وی ہووے، بھا فاروق the number میں تہانوں ایہدے چ لا دیاں گا، اپنے مینشن کر دیاں گا۔ تے تسیں بھا فاروق نال رابطہ کرنا، جتھے وی کہو گے تہاڈا کم کرے گا۔ تے بہت اچھے ڈاکٹر نیں، سمجھدار، ٹھیک اے۔ ہاں، بھا فاروق نال رابطہ کرنا تسیں۔ بھا فاروق، ڈگن لگی او، قطرہ ڈگن لگا ای۔ تھوڑا، تھوڑا، تھوڑا۔ پہلے ایہدا what what کڈھو۔ انج وٹ پا کے نا اگوں انج اکٹھا کر کے پہلے وٹ باہر کڈھو۔ لو جی ویر جی، ہن جدوں بوتل لگی ہوئے گی، میں تہانوں تھوڑی دیر بعد وکھاواں گا۔ تسیں میرے نال جڑے رہیا کرو، میرے چینل نوں لائک we کریا کرو تے سبسکرائب وی کر دیا کرو۔